اور عمران خان دے بارے ایک مشورہ بڑا ودیا عمران خان نو میں مشورہ دیتا ہے انشاءاللہ تسی ایک میری گل یاد رکھیا جے تھوڑے دیر تھوڑی دیر دے بعد مولوی تے پجے پھر دے نے آؤ بزدار نو ملیے قمر جوید باجوے نو ملیے عمران خان نو ملیے نواز شہباز نو ملیے حمزہ شہباز نو ملیے انشاءاللہ میں مسجد ہی کھڑا ہو کے رب دے اتنے توکل کر کے کہہ رہا ہوں ان قریب وہ وقت آئے گا رب سونا عمران خان اس گناہگار دے کول لے آئے گا او ملن واسطے آپ آئے گا عرش والا رب کلائے گا پھر تسی آپ ہی تواڈے مزید رب یقین پکے کر دے گا کہ جدو رب نال یاری ہوئے تے حکمران چل کے گھر آؤندے نے انشاءاللہ دعا کرو ساڈی یاری رحمان نال پکی ہو جائے میں کیا سی میں کیا عمران خان نو مشورہ دیتا میں آکھیا محبت بھائی چارے کے دھیان نال سنیا محبت بھائی چارے کے دیوانے دن ہی لوٹا دو محبت بھائی چارے کے دیوانے دن ہی لوٹا دو وہ سستی دال سبزی کے سہانے دن ہی لوٹا دو یہ اچھے دن تو سنجرانی گیلانی کو مبارک ہوں ہمیں ایسا کرو خان صاحب پرانے دن ہی لوٹا دو قسمے دال نہیں لبدی پی مولوی دال دال پہ اگے مولوی ککڑ ککڑ کر دے سن ہن کہندے نے یا ذل جلال اے تیری دال یا ذل جلال سانو دے دے دال یا اللہ ہن دال تے ہی گزارا کر لواں گے تے اگلے دن ایک بابا کیا کہہ رہا سی یا الہ الحق عمران خان چک دعا کرو اللہ چکے نہ ہو جے دے کول اللہ کم لے لوے یار آمین تے آگ چھڑو میں جڑی گل تو سنانا چاہنا پاک پیغمبر علیہ السلام تی سات پاک دے آکھے لگی اگے سننا ذرا نبی علیہ السلام دا ایک ہور فرمان مبارک ملم یشکر الناس لم یشکر اللہ نبی علیہ السلام فرمان دے نے جیڑا لوکاں دا شکریہ ادا نہیں کردا او اللہ دا بھی شکریہ ادا نہیں کردا مولانا اسکد ربانی صاحب تہانوں ایک گل سناواں پتہ نہیں لوکاں نوں کی ہوندا جا رہے اب بیبیاں دا ڈا بیڑا گول ہویا اگلے دن عورت مارچ پتا کی کہہ رہی ہیں ساڈا جسم ساڈی مرضی یہ جڑیاں جلوس جنہاں نے کڈیا نا جڑیاں بیبیاں نے کاش انہاں دی جگہ تے دیسی ککڑ ہوندے جڑے اسکد ربانی کھا جاندے بیڑا غرق ہو جائے ہو جیاں بیبیاں کھانا خراب انہاں دا بیڑا گل فل بٹا فل بالکل تے میں جڑی گل تہانوں سنانا چاہنا میں اسے واسطے آکھیا میں آکھیا او وی عورتاں سن نبی علیہ السلام دی صحابیات او وی عورتاں سن اے وی عورتاں نے خورے انہاں نوں کسے سمجھائے ہی نہیں اوناں اڈی اتوں کپڑا چکیا نہ انہاں منہ اتے کدی پائے ہی نہیں انہاں بن اجازت کنڈا کھولیا نہ سو رب دی انہاں کدی لائے ہی نہیں شیرے والا والیو او حیا دیاں پتلیاں سن انہاں کول حیات آئے نہیں